جان، خودکشی توں گلاں اگانہہ ٹپیاں پئیاں پنڈاں دے وچ۔ جیہڑا خریدن آندا اے، کوئی کہندا جی 2500 ریٹ تے کوئی کہندا 2600 ریٹ۔ حکومت نے 3900 ریٹ کڈھیا، نہ حکومت خریددی پئی تے نہ وپاری خریددے پئے۔ الحمدللہ بڑی سوہنی فصل ہوئی اے گندم دی، لیکن گھر پئی اے، کوئی خرید نہیں رہیا، نہیں پئی اے۔ ایہہ 70,000 دی کنک نہیں ہون ڈئی۔ آئی اے، 70 توں 75,000 روپیہ فی ایکڑ کاسٹ خرچہ آیا تے گندم لے کے گھر بیٹھے آں۔ جے تسی صاف ای کہو تے سویرے لاہور اے تے تہاڈے پریس کانفرنس لے کے آیا جی۔ آئی اے، اوہنوں پچھن کوئی نہیں ڈیا۔ اوہ تے 70,000 کلے دا خرچہ آیا اے۔ ہن کنی پئی تیرے کول؟ ہیں؟ تہاڈے کول کنی پئی اے؟ کنک ساڈی باہر پئی اے جی۔ کنی پئی اے تہاڈے کول؟ 500 من کنک پئی باہر۔ تہاڈے کول؟ جی، فارمر ہاں۔ اچھا۔ پنڈ چک نمبر 423، آہو۔ تحصیل تاندلیانوالہ، ٹھیک اے۔ ڈسٹرکٹ فیصل آباد۔ اینو آنا توراں دا، 423 گابے۔ اوتھوں دا جی میں رہن والا ہاں۔ میں زمیندارا کرنا جی، زراعت دا کم کرنا۔ الحمدللہ میرے کول اپنا زمیندارا اے، جانور ہن، مویشی ہن۔ کنی زمین اے؟ میرے کول رقبہ جی تقریباً 11.5 ایکڑ اے اپنا ذاتی، جیہدے وچ میرے بھائیاں the share وی اے۔ کاشت کر رہے ہاں جی۔ الحمدللہ بڑی سوہنی فصل ہوئی اے گندم دی، لیکن گھر پئی اے، کوئی خرید نہیں رہیا۔ ساونی گڈنی اے، ہاڑی چکنی، ساونی گڈنی اے۔ جیہڑا خریدن آندا اے، کوئی کہندا جی 2500 ریٹ تے کوئی کہندا 2600 ریٹ۔ حکومت نے 3900 ریٹ کڈھیا، نہ حکومت خریددی پئی تے نہ وپاری خریددے پئے۔ ساونی گڈن والی اے، کھاد کدوں لئیے، بی کدوں لئیے، دوائیاں کدوں لئیے؟ 16,000 توں بلیک ڈی اے پی پائی اے، 6000 توں یوریا بلیک پایا اے، سب اوہدے ایجنٹ بیٹھے ہوئے۔ زبردست 5500 توں پائی اے۔ سپریاں 800 والی 1600 توں لے کے کیتی اے۔ ہومک ایسڈ پایا اے۔ اس توں علاوہ جیہڑی دوائی اے، 70 توں 75,000 روپیہ فی ایکڑ کاسٹ خرچہ آیا اے تے گندم لے کے گھر بیٹھے آں۔ جے تسی صاف ای کہو تے سویرے لاہور اے تے تہاڈے پریس کانفرنس لے کے آیا جی، ایتھے تسی ویچ دیا جے۔ میرا دل اے بھئی سویرے ٹرالیاں بھرنے آں، لاہور دا منہ تاں اساں دیکھ ای لیا، پہلے تاں دیکھیا ای نہیں۔ ایسے پریس کانفرنس آ جیہڑا لاہور والے نوں کی سدی اے، تہاڈے دفتر دا ناں کی اے؟ ایہدے وچ اسی لے آؤنے آں تے تسی سانوں وپاری آ کے دے دیو، جیہڑی ساڈے کول 4100 توں خرید۔ ساڈی کیہڑی ایتھے؟ نہیں جی، تسی صحافی ہو، تسی ساڈی گل نوں اپناؤ گا۔ ہاں، ووٹ لین لگیا کسان توں میری جان۔ او بھائی، ووٹ لین لگیا کسان توں میری جان، ممبر تے بہہ کے تیری کڈھ لینی میں جان۔ آہا، کیا بات ہے، ایہہ انصاف ہو رہیا اے۔ ایہہ لاگت کنی آئی اے اک من تے؟ 70,000 ایکڑ تے لاگت آئی اے۔ ایکڑ تے 70,000۔ ایہہ چک جھوٹ اک روپئیے دا نہیں۔ تے کنک نکلی 40 من کلہ، 70,000 خرچہ اے۔ تے اگر جیہڑا ٹھیکے تے واہ رہیا اے، میں 1.5 لکھ روپے کلہ ٹھیکہ اے۔ ایہہ جی فیصل آباد، گوجرہ، سرگودھا۔ اخترکروان باٹا پور دا رہائشی آں۔ تے ایچو کے میری واہی اے۔ تہاڈی کنی زمین اے؟ ایہہ 30 ایکڑ زمین اے۔ 10 ایکڑ کنک لائی اے، اوہنوں پچھن کوئی نہیں ڈیا۔ اوہ تے 70,000 کلے دا خرچہ آیا اے۔ ہن کنی پئی تیرے کول؟ ہیں؟ تہاڈے کول کنی پئی اے؟ کنک ساڈی باہر پئی اے جی۔ کنی پئی اے تہاڈے کول؟ 500 من کنک پئی باہر۔ تہاڈے کول؟ میرے کول جی 450، 475 من پئی۔ اچھا، ایہہ گندم کوئی پچھدا نہیں، کوئی کنک جی پچھدا سٹور ہو سکدی جی، گورنمنٹ لوے تاں سٹور ای سٹور اے۔ ایہہ دسو، اگلی واری تسی گندم نپو گے کہ نہیں؟ اسی تاں ہر دفعہ دیکھو جی، جیہڑی کسے نوں عادت اے، اوہنے چھڈنی ای کائی نہیں۔ سانوں صحافت دی عادت اے، تساں مر جانا، صحافت نہیں چھڈنی۔ سانوں زمیندارے دی عادت اے، زراعت دی عادت اے، اساں نہیں چھڈنی۔ زراعت دی تے ہی ہونی سی، تے گھاٹا وی کیوں نپو گے تسی؟ کتھوں؟ آ پئی رہ گئی، گل مکی۔ ساڈے کول 2000 توں نہیں وکدی بھائی۔ اگلی واری فیر کنک نپو گے؟ کنک نہیں نپاں گے، ہور چیز نپ لاں گے۔ ہور شے بیج لاں گے، کنک نہ بیجاں گے۔ ہاں جی، نہیں کوئی ہور چیز بیج لاں گے۔ ہن مونجی نہ لاواں گے، جے مونجی نہ ساڈی پھٹی نوں ذلیل کیتا، اساں پھٹی چھڈ دتی۔ نقصان کی ہوئے گا؟ مونجی دا ریٹ نہ تے نقصان ملک نوں، کنک نہیں لبھے گی، نہ بیجاں گے نہیں لبھے گی۔ اوہدا گند مند لیا کھان۔ اوہدا نقصان جی میں تہانوں دس دینا۔ اوہدا نقصان اے بھئی جیہڑی روٹی توں 5 روپے دی لیندا پیا لاہور چ بہہ کے، انشاءاللہ 50 روپے دی لوے گا۔ ہاں، فیر کہوے گا 50 روپے دی روٹی۔ ذمہ دار کون اے؟ اوہدا ذمہ وار حکومت اے، ہور میں ہاں۔ حکومت جنہاں 3900 دا ریٹ کیتا۔ حکومت، حکومتی ادارے۔ اسی تاں جماعت مرکزی مسلم لیگ نوں۔ مرکزی مسلم لیگ۔ ہاں جی۔ اچھا۔ ساڈی اپنی ٹیبل جماعت اے۔ ہاں جی۔ ووٹ جیہنوں مرضی لے جاندے نیں حکومتاں۔ کرو گے کی ہن؟ ہن ایہو ای کی کرنا اے؟ حکومت نے ساڈا احتجاج کہ ساڈے کول 3900 توں سانوں ریٹ دیوے مونجی دا، تے ایہہ ریٹ تے چکاں گے۔ چلو، تہاڈی تاں 30 ایکڑ اے، تہاڈی 10 ایکڑ اے۔ ہاں جی۔ جیہڑا غریب کسان اے، جیہدا روزی روٹی دا سلسلہ اوہ اڈو ذلیل ہو گیا، اڈو بہہ گیا، اڈو۔ اوہ بہہ گیا۔ اسیں اوس ٹائم خودکشی دی گل کیتی پئی اے۔ ایہہ 70,000 دی کنک نئیں ہون ڈئی۔ بھائی جان، خودکشی توں گلاں اگانہہ ٹپیاں پئیاں پنڈاں دے وچ۔ ہاں جی، بچیاں دیاں شادیاں کوئی نئیں ہو رہیاں۔ قرضائی لوک ہو رہے نیں۔ پچھلی واری جیہڑا سرکاری ریٹ سی، 4200 سی۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ لوکاں نوں اگ لگی ہوئی اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اپنا 3900 وی پورا کر دے۔ سانوں ایہہ تے کوئی اعتراض نئیں نا، 3900 نوں چکن، ساڈے خرچے پورے ہون۔ لوکی سانوں آہندے نیں 2500 لوو، 2800 لوو، گھراں والے نئیں چکدے، پتہ ای نئیں، پتہ نئیں ایہہ۔ نئیں، اوہ کیویں چکن؟ وپاری نوں کیہڑی ضرورت پئی؟ وپاری نئیں چکدا۔ وپاری نئیں چکدا، آڑھتیا نئیں چکدا۔ سرکاری گورنمنٹ چکے، گوداماں کھڑے۔ کیوں نئیں اوہ ایہہ چکدے، کیوں؟ سانوں باردانہ دینا، حکومت باردانہ کیوں نئیں دیندی؟ حکومت نئیں دے رہی۔ نئیں دے رہی۔ نئیں دے رہی۔ اوتھے اسسٹنٹ کمشنر صاحب بیٹھے، کیوں نئیں دے رہی؟ اسسٹنٹ کمشنر صاحب بیٹھے تاندلیاں والے جی۔ ہاں جی۔ دوائیاں بلیک، کھاداں بلیک، تے جدوں زمیندار دی واری آنی اودوں لک جانا، گل مکی۔ اوہ جدوں کلیکٹر صاحب بیٹھے، میں کہندا اوہ بھرتی ہو گیا کلیکٹر، اوہ کیوں نئیں کنٹرول کردا، اوہ کیوں نئیں باردانہ جاری کر رہیا؟ بھائی، اوہ باردانہ جاری کرے، کیوں نئیں کردا؟ ویکھو جی، سانوں کوئی شے ایہہ تسیں اوہناں دا گل پڑھاؤ، تسیں ساڈے کول آیا۔ سانوں کٹاؤ ریٹ تے گورنمنٹ کوئی شے نئیں دے رہی۔ جو کھاد the rate سی 2500، ہیں، اوہ سانوں ملنی 5000 نوں۔ کون پچھے گورنمنٹ؟ سفر کر کے آیا تہاڈے صحافیاں کول، لاہور والیاں کول۔ شمال دا پنجاب اے، چڑھدا پنجاب۔ ہاں جی، جنوبی پنجاب اے۔ جنوبی کتھوں ہو گیا؟ اچھا، ڈیرہ غازی خان سارا جنوبی۔ اچھا، مشرقی پنجاب دا ہو نا۔ ایہہ تاں مذہبی ہو گیا مشرقی۔ سانوں کوئی شے گورنمنٹ نئیں ملدی۔ تے جیہڑا گورنمنٹ ریٹ دتا اے، اوس بھا تے ساڈی گندم نئیں چکی جان ڈئی۔ یار، ساڈا رولا گندم نال اے، گورنمنٹ نے کیہڑا ریٹ کڈھیا اے؟ تاں جے سانوں 3900۔ بھائی، سانوں باردانہ جاری کرے۔ تسیں ساڈی گل اوہناں تے پڑھاؤ۔ تے جے نہ دوے گندم، نہ گئی تے فیر کی کرو گے؟ فیر اللہ وارث اے۔ تے فیر خودکشیاں۔ اللہ وارث۔ مرن، جیون، شادیاں، ویاہ، بس۔ پئیاں نیں، نہ بیجاں گے۔ ہور خودکشیاں، ہور کی اے؟ اودوں کنک گل جائے گی، اودوں زمیندار گل جائے گا۔ اودوں ایہہ شہری جیہڑے بابو نیں، روٹی کتھوں کھان گے پکا کے؟ اوہ شہری بابو ایہہ جیہڑے نیں باہروں منگا لئی، اوہ کردے۔ تہانوں اگے دسیا بھئی پنجاں والی 50 دی تہانوں دینی اے۔ آہ پینٹاں والیاں نوں۔ نئیں، پینٹ والیاں نوں ٹھیک اے، جیہڑے بابو آہ بڑا سستا سوال کیتا اے۔ جیہڑا آدمی اپنے ملک دی، اپنے قومی لباس نوں نئیں اپنا سکدا۔ الحمدللہ۔ واہ جی واہ، آہ نویں سوال ای شروع کر۔ تہاڈے نال گندم دی پرو ساڈے سوال اے۔ ساڈا کتھے ملک؟ تہاڈی بڑی مہربانی جی، ساڈی اخبار نوں اپناؤ بھئی گورنمنٹ نوں آکھو بھئی تہاڈی مہربانی، نئیں تے 12 تاریخ نوں جیہڑا اعلان پئے کردے نیں، اساں تہاڈے ایسا ایہنوں کی سددے؟ ساڈا جی اعتراض نئیں، سانوں بلیک ملیاں ہر شے۔ دفتر نوں کی سددے، ناں کی سددے؟ بڑی شے ملی مہنگی۔ Press club. Press club تے ٹرالیاں جانے دی جا کے ساڈا کھاد ای رکھیا اے، کھاد ای رکھیا اے۔ ایہہ پریس کلب اے، پریس کلب اے۔ ایتھے دانے دی ٹرالیاں لا کے سردے تے تسیں کھاد ای رکھیا اے۔ ساڈے نال لڑائی کیوں پا رہے؟ اسیں تیری گل اگے پہنچانی اے۔ ہاں، بڑی مہربانی جی۔ مہربانی تہاڈی، تہاڈی مہربانی۔ لہٰذا کہ سانوں کوئی گورنمنٹ دے ریٹ تے شے نئیں دتی جاندی۔ نئیں، نئیں، گورنمنٹ ساڈے نہ کھاد، نہ سپرے، نہ بجلی اینی مہنگی۔ کچھ وی نئیں جی، کچھ۔ لکھاں ٹن دا بل آؤن ڈیا۔ انڈیا تے پنجاب وچ سنیا سارا کچھ لبھدا اے۔ نئیں جی، اوہناں نال ساڈا کوئی تعلق بندے، اوہ موسیٰ لوک نیں، اوہناں دی حکومت صحیح اے۔ اچھا۔ ہاں، اوہ لوک ملک دے حامی نیں، ساڈی حکومت ملک دے حامی نئیں۔ چلو بھائی، اسیں تے کہندے لے لین تہاڈی گندم لے لین۔ نئیں، نئیں، ایہہ ساڈی بات سب دی لین گے، ساڈی ساڈی ایس گزارش نوں اپناؤ جی اوہناں۔ تہاڈا کی نام اے؟ الطاف حسین۔ الطاف حسین؟ ہاں جی۔ تہاڈا؟ محمد اشفاق۔ اوہ، ایہہ محمد اشفاق۔ محمد اشفاق تور، قوم تور اے۔ تور، تور۔ تور؟ ہاں جی، قوم تور راجپوت۔ جٹ ہوندے نیں کی؟ جٹ، جٹ راجپوت۔ ہیں؟ ہاں جی۔ تسیں کون؟ اعوان۔ ٹھیک ہو گیا جی۔ اعوان تے بابا ہو جا جوان۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.